سارے مہمانوں کی تقریریں سنی ہیں اور آپ سے زیادہ توجہ کے ساتھ سنی ہیں. میں دعوت خطاب دے رہا ہوں محترم جناب مولانا محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالی برکاتہ. الحمدللہ الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناوا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. حضرات میرے تو قبل محسن جواد ڈاکٹر حافظ عبد الکریم صاحب حافظہ اللہ تعالی ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان عظمت حرمین شریفین اور محبت حرمین شریفین دے حوالے نال شاندار گفتگو فرما چکے اور میرے تو فوراً بعد انشاءاللہ قرآن و سنت دی کستوری حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی شیر پنجاب اہل حدیثاں دے نواب ماشاءاللہ تشریف فرما نے. منٹاں والی گفتگو تو بعد انشاءاللہ انہاں دا مفصل خطاب ہوئے گا. توجہ میری طرف رہے. مرکزی جمعیت اہل حدیث دے قائدین اہل حدیث یوتھ فورس دے نوجوان اور قائدین
جو تشریف لائے نے اللہ پاک سبنا دعانا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور جن بھائیوں نے محنت کوشش کر کے شاندار پروگرام سجایا اللہ پاک انہوں نے محنت قبول فرما کے قیامت والے دن اس پروگرام نو نجات دا ذریعہ اور سبب بنائے، آمین کہو۔ محترم بھائی حافظ مقصود صاحب حافظ اللہ تعالی میرے سامنے جو ڈیوٹی لگائی ہے اس حوالے نال چند باتاں میں عرض کراں گا، غور کرنا، توجہ فرمانا۔ حضرات بلا تخیر بلا تمہید میں بات نو شروع کرنا چاہنا، بڑے ادب اور پیار نال پھر درخواست کراں گا توجہ میری طرف رہے انشاءاللہ الرحمن۔ منٹاں والی گفتگو ہے، میں جلدی اجازت چاہاں گا۔ امام الانبیاء محمد الرسول اللہ، کہو سارے صلی اللہ، بولو تھوڑی ہمت کرو، صلی اللہ علیہ وآلہ وسلم دے بڑے ہی پیارے ساتھی، 5374 حدیثاں دے راوی، امام المحدثین، فقیہ الامت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آخری ویلہ زندگی اور موت دی کشمکش دے اندر لیٹے نے، توجہ میری طرف رہے، آخرت دی تیاری، زندگی آخری سانسوں پر اس حوالے نال میری ڈیوٹی لگی ہے۔ میں حضرات مختصر بات عرض کرن تو بعد اجازت چاہاں گا۔ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بڑا ہی وفادار ساتھی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آخری ویلہ موت دے بستر تے لیٹے نے، رو رہے نے، آنسو بہا رہے نے، اکھاں چوں ہزار آنسو جاری نے، لوگ تیمارداری واسطے آ رہے نے، پتہ لین واسطے، عیادت واسطے آ رہے نے۔ کسے کہا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کیا موت دے ڈر تو رو رہے ہو؟ موت اپنے پنجے تھوڑے جسم اندر گڈنا چاہندی ہے، موت دا وقت قریب ہے، کیا اس واسطے رو رہے ہو؟ موت کو ڈر کے رو رہے ہو؟ تو پیغمبر دے ساتھی نے فرمایا ساتھیو اے بات نہیں، میں موت کو ڈر کے نہیں رو رہا، ویسے بھی موت کو ڈر کے رونا کوئی عقل مندی دی بات نہیں، دنائی والی بات نہیں۔ امیاں موت کو ڈر کے رویا جائے، نسیا جائے، پجیا جائے، موت کسے نو جان دیندی، بولو گج کے بولو، موت کسے نو جان دیندی؟ حضرت ابو ہریرہ فرماندے نے میں موت کو ڈر کے نہیں رو رہا۔ ساتھی آندے نے پھر رون دی وجہ کیا ہے، آنسو بہان دی وجہ کیا ہے؟ پیغمبر دے ساتھی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے آخری وقت حضرات جو رون دی وجہ بیان کیتی ہے، ذرا محبت نہ سنو، اللہ عمل دی توفیق عطا فرمائے اور عمل دے جذبے نال بیٹھو۔ حضرت ابو ہریرہ رون دی وجہ فرما رہے نے کہ رون دی وجہ کی ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی۔ اے دنیا دی زندگی عارضی زندگی ہے، دنیا فانی ہے، بقا رہنے والی آخرت دی زندگی ہے۔ بل تؤثرون الحیات الدنیا، اے دنیا دی زندگی 4 دناں دی عارضی زندگی، بقا رہنے والی زندگی تو آخرت دی زندگی ہے۔ حضرات گل سنیا جے، بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی۔ امام کائنات نے فرمایا ایک پرندہ بہت بڑے سمندر دے کنارے بیٹھ جائے، چونج نال پانی دا قطرہ اٹھائے، جڑا چونج نال پانی دا قطرہ اٹھایا ہے یہ تے دنیا دی زندگی، باقی پورا سمندر تے آخرت دی زندگی ہے۔ اے بات پیغمبر دا غلام سمجھانا چاہتا ہے، بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی۔ اور ساتھیوں میں اس واسطے رو رہا ہوں، اے دنیا دی زندگی تے 4 دناں دی عارضی زندگی ہے، موت تو بعد جڑا سفر شروع ہونے والا، موت تو بعد جڑی عالم برزخ دی زندگی، عالم محشر دی زندگی، اے بڑا لمبا پروسیجر ہے۔ آمدے کی نے دنیا دی زندگی 4 دناں دی بقا رہنے والی آخرت دی زندگی ہے۔ میں ابو ہریرہ اس واسطے رو رہا ہوں کہ جدوں موت
موت تو بعد میں آخرت دا سفر اختیار کرنا ہے. آخرت دا سفر بڑا لمبا ہے. میرے کو نیکیاں والا ساتھ تھوڑا ہے, انجام پتہ نہیں کی بنے گا. بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا. میرے پاک پیغمبر دا ساتھی رو کے حضرات بیان کی کردا, رون دی وجہ بیان کر رہا ہے. آندا لوگوں دنیا دی زندگی عارضی ہے, بقا رہنے والی آخرت دی زندگی ہے. میرے کو نیکیاں والا تیرا تھوڑا ہے, آخرت دا سفر بڑا لمبا ہے, پتہ نہیں انجام پتہ نہیں کی بنے گا. حضرات میں دسنا چاہنا وا, رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں اے زندگی بے وفا ہے, پتہ نہیں کس موڑ تے بے وفائیاں کر جاوے. آؤ اپنی دنیا دی زندگی دے اندر ایسے عمل کرو رب ذوالجلال نو مرنا پسند آ جائے. اللہ ذوالجلال نو اے تیری زندگی دے جڑے اعمال نے پسند آ جان, تیری دنیا بھی بہتر بن جائے تے تیری آخرت بھی بہتر بن جائے. آخرت دیاں کاٹیاں وچوں سب نالوں مشکل کاٹی قبر دی, قبر دی اندر اللہ پاک کامیابیاں دے دے وے. اے سن ذرا دھیان نال, بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا. ادھر کی ہے لوگ اٹھ اٹھ کے گھراں نوں جا رہے نے. تھوڑی دیر گزری حضرت ابو ہریرہ روندیاں روندیاں آندے گی نے, میرے او گھر والےو جدوں میں فوت ہو جاواں, جدوں میں دنیا تو چلا جاواں, میری میت دے نال میرے جنازے دے نال رون والیاں ماتم کرن والیاں میرے جنازے دے نال نہ جان کیوں. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے رون اور ماتم کرن تو منع فرمایا ہے. میرے پاک پیغمبر نے واویلا کرن تو منع فرمایا, اور نال ہی آندے نے میرے جنازے دے نال قبرستان اگ بھی نال نہ لے کے جایا جے. کیوں؟ جگاں دے پیر نے قبرستان اگ لے جان تو منع فرمایا ہے. جڑے قبرستاناں دے اندر بہ کے سفٹاں پیندے نے, حکے تے چرساں پیندے نے, اگربتیاں تے موم بتیاں لگاندے نے. حضرات گل سنو, میں فرقہ بریت دی بات نہیں کر رہا, امام الانبیاء نے فرمایا. اور گل ذرا دھیان نہ سنو, حضرت ابو ہریرہ نے باتاں کی تھیاں تے حضرات او ٹائم آ گیا جڑا میرے تیرے تے آن والا روح والا پنچھی اٹھ گیا, جسم والا پنجرا خالی رہ گیا. لوگ ویندے نے تے آندے کی نے انا للہ و انا الیہ راجعون. ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی, پھر اس زندگی دی گل مک جاوے گی. ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی, پھر اس زندگی دی گل مک جاوے گی. ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا اے, بہ کے میرے کول بہ کے تیرے کول پھر سارے نے رونا ہے. مکے جدوں سا میرے مکے جدوں سا تیرے مٹی دا تو ہونا ہے, بہ کے تیرے کول پھر ساریاں نے رونا ہے. گھر گھر گلاں میری موت دیاں ہونیاں, گھر گھر گلاں تیری موت دیاں ہونیاں, ویکھ ویکھ اکھاں تینوں سب دیاں رونیاں. کفن دے وچ مکھ اپنا لکھونا اے, بہ کے تیرے کول پھر ساریاں نے رونا اے. اج سجن ساتھی بیلی چھڈی جانا وا, جیندے وچ رہندا سا حویلی چھڈی جانا وا. اللہ جانے نال میرے اللہ جانے نال تیرے اگے کی ہونا ہے,
بہ کے میرے کول پھر ساریاں نے رونا ہے۔ انس بن مالک راوی نے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک آن والا آیا، آ کے پیغام دیندا ہے سونیا تہاڈی چاچی سیدہ فاطمہ بنت اسد فوت ہو گئی ہے رضی اللہ تعالی عنہا۔ گجرا والے دے ہو باسیو نوجوانوں تے بابیو اللہ دا واسطہ جے گل ذرا پیار نال سنیا جے سنو ذرا محبت نال۔ آ کے آندا سونیا تہاڈی چاچی فوت ہو گئی ہے سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا۔ میرے پاک پیغمبر دی چاچی دا نام فاطمہ ہے، ایک میرے پاک پیغمبر دی بیٹی ہے آپ دی لخت جگر دا نام بھی فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ میرے آقا دی دادی دا نام بھی فاطمہ ہے۔ سنو ذرا غور نال، اے فاطمہ بنت اسد فوت ہوئی مولا علی پاک رضی اللہ تعالی عنہ دی اما جان رضی اللہ تعالی عنہ حضرت مولا علی المرتضی دی امی فوت ہو گئی ہے۔ آ کے پیغام ملیا نہ جگاں دے پیر حضرات گل سنیا جے میرے آقا تر پے صحابہ بھی نال نے اپنی چاچی دے کرے گئے لاشا پیا ہویا ہے، لاشے دے اوتے کپڑا دتا گیا ہے۔ امام کائنات اپنی چاچی دے سرانے کھڑ جاندے نے اور سنو نوجوانوں تے بابیو سنو مک دی مگاواں میرے آقا سرانے کھڑ گئے ہاتھ چک لے آپ نے دعا کی تھی عرشاں والے ربا عرشاں والے خالقا میری چاچی نو معاف کر دے ربا میری چاچی نو معاف کر دے اللہ میری چاچی میری ماں دی منندے عرشاں والے خالقا میں تیرا نبی تیرا پیغمبر دعا کر رہے ہیں اس میری چاچی نے میرے نال بڑا حسن سلوک کیتا ہے میرے نال بڑا پیار کیتا ہے ربا معاف کر دے میری چاچی نو معاف کر دے میری ماں آمینہ تو بعد میری چاچی فاطمہ نے میری ماں دی طرح میرے نہ حسن سلوک کیتا ہے ربا میں تیرا نبی دعاواں کرنا میری چاچی نو معاف کر دے آقا نالے روئی جاندے نے نالے میرے پاک پیغمبر دعاواں کری جاندے نے حضرات گل سنیا جے فوت ہون والی سیدنا علی المرتضی دی ماں رسی اللہ کو رسی اللہ خدا دی قسم علی پاک دے پیراں دی خاک سڑی اکھاں دا سرما ہے میرے آقا علی پاک نال بھی پیار کردے نے سنو دھیان نال علی پاک دی اولاد نال بھی محبت کردے نے میرے آقا علی پاک دی ماں دا بھی ادب و احترام کردے نے رسی اللہ خدا دی قسم علی پاک دے پیراں دی خاک سڑی اکھاں دا سرما ہے اہل بیت دی جتیاں نال جڑی مٹی لگی ہے او ساڈی اکھاں دا سرما ہے صحابہ و اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے سب کہو علی پاک رسی اللہ بولو بولو رسی اللہ تہاڈا ذوق تازہ کر دیاں کڈا سونا لگدا ہے نام علی دا منکر نو آخ میں غلام علی دا کہو رضی اللہ تعالی کڈا سونا لگدا ہے نام علی دا منکر نو آخ میں غلام علی دا بنگی کی جانے چرسی کی جانے مقام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا تسا نہ بولے آج میرا خیال ہے گجراں والے بھائی کہہ رہے ہیں استاد جی یہ کہہ رہے ہیں مولوی صاحب لگے رہو تواڈے تے کیڑی بے اعتباری ہے ایک وج گیا جے اے نہیں بولے بڑے ضدی نے اے نہ بولنا بھی نہیں انشاءاللہ توجہ میری طرف رہے کڈا سونا لگدا ہے نام علی دا
بھنگیاں نو آخ میں غلام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں ہے در مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں ہے در صدیق دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا منکر نو آنکھ میں غلام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا عثمان پیارے نو جو نہیں مندا عثمان پیارے نو جو نہیں مندا دشمن یارو او پکا امندا امیر المؤمنین ہے عثمان علی دا امیر المؤمنین ہے صدیق علی دا امیر المؤمنین ہے فاروق علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا رضی اللہ کو رضی اللہ تعالی پیارے آقا آخری حج کر کے مدینے پہنچن تو پہلے نبی پاک نے دو باتاں فرمایا لوگو میری امت دے لوگو قرآن پاک کتاب اللہ اندے تے عمل کر دے رہے آجے یعنی قرآن پاک تے عمل دی آقا نے رغبت دلائی دوسری بات حضرات کر سنے ہیں جے آقا فرماندے نے میرے اہل بیت میں اہل بیت دے متعلق تو انو رب ذوالجلال دا ڈر اور خوف دلا رہے ہوں آقا فرماندے نے میرے اہل بیت نہ حسن سلوک کرے آجے اہل بیت نہ محبت کرے آجے اور خدا دی قسم اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے کہو انشاءاللہ حضرات بے شک کہو میں تو اڈا شوق تازہ کر دیا دو جملیاں تو بات اصل بات بھی طرفانہ توجہ میری طرف حسنین نو نبی نے جولی وچ کھڑایا اچھی کہہ دو جنہوں نے اہل بیت نہ محبت ذرا سچی باں کھڑی کر کے کہہ دو سبحان اللہ حسن و حسین یعنی حسنین کریمین رضی اللہ تعالیٰ نوما حسنین کو کٹ روے حسنین نو نبی نے حسنین نو نبی نے جولی بچ کھڑایا حسنین نو نبی نے سینے نال لایا منہ وچ دعا دے اپنا منہ وچ انہاں دے اپنا ہے لو عابدان پایا اچھی گد حسنین نو نبی نے جولی بچ کھڑایا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا علماء جان دینے حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا دونا نواسیانو دوہا نواسیانو ہے سینے دے نال لایا حسنین نو نبی نے جولی بچ کھڑایا حسن و حسین میری آقا فرما رہے میں حسن و حسین میری جنتیاں بہاراں حسن و حسین میری جنتیاں بہاراں امت نو اپنی آقا امت نو اپنی آقا نے ہے بتایا حسنین نو نبی نے سینے نال لایا حسنین جنت سردار نوجوان حسنین جنت سردار نوجوان امان عورتاں دی
فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا حسنین نو نبی نے جھولی وچ کھڑایا. حضرات میں دس رہا ہوں حسنین دی دادی فوت ہو گئی ہے, مولا علی پاک دی ماں فوت ہو گئی ہے, جگاں دے پیر دی چاچی فوت ہوئی. میرے پاک پیغمبر آئے نا چاچی دے سرانے کھڑ کے میرے آقا نے رو رو کے دعاواں کیتیاں اور نال ہی جگاں دے پیر فرماندے نے اے سنیا جے دھیان نال آقا فرماندے نے عمر ابن خطاب کتے وے, اسامہ بن زید کتے نے, ابو ایوب انصاری کتے نے, اے تینوں صحابی آئے. آقا فرماندے نے جا عمر جنت البقیع المعروف جنت البقیع بقیع غرقد اندر چلا جا, جا کے میری چاچی لی لحد والی کچی قبر تیار کر دے ہو. اے تینوں نبی دے یار لحد والی قبر تیار کرن لئی جنت البقیع اندر پہنچے نے. ادھر جگاں دے پیران دے نے خواتین سلام نو آقا فرماندے نے نی بی بی ہو میری چاچی نو چنگی طرح غسل دے ہو, میری چاچی نو اچھی طرح غسل دے آجے. اے میری او چاچی ہے جنہیں میرے نال بڑا حسن سلوک کیتا ہے. حضرات گل سنیا جے میں کوئی پیدل خبر نہیں چھڈن لگا, شریعت اوراق تے لکھے آئے امام کائنات کل ایک پانی دا ٹپ لے آندا گیا, ایک پانی دا برتن لے آندا گیا. جگاں دے پیر نے پانی دا ٹپ چکیا, یہ اندر کافور تے دیگر خوشبو ملائی گئی ہے. آقا نے اپنے ہاتھاں دے نال چاچی دے جسم دے اوپر اے پانی نو بہا دیتا ہے. آقا فرماندے نے بی بی ہو میری چاچی نو غسل دیو, میں ذرا قبرستان قبر دا جائزہ لے کے آواں. آقا ترن لگے نا پھر جگاں دے پیر رک گئے. امام کائنات نے اپنا کرتا اتاریا, اے جوانوں تے بابیو اللہ دا واسطہ جے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں اے سنو تے آن نال میرے آقا نے اپنا کرتا اتاریا, قمیض اتار کے بیبیاں نو دیتا ہے. آقا فرماندے نے بیبیوں اے خواتین سلام جدو میری چاچی نو غسل دے لو کفن پہنا لو, کفن دے اتوں اے میرا کرتا اے میرا قمیض میری چاچی نو پہنا دیا جے, اے میری چاچی میری ماں دی منند سی. آقا نے کرتا دیتا تے قبرستان چلے جاندے نے. صحابہ منظر دیندے نے اج عجیب جیاں گلاں عجیب کیفیت ہے. اس بی بی دا کتنا مقام, پیغمبر رو رو کے دعاواں بھی کردا پیا ہے, غسل واسطے پانی بھی بہایا, اپنا کفن واسطے کرتا بھی اتار کے دیتا. جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم چلدیاں قبرستان گئے. لاہد والی کچی قبر تیار ہو رہی ہے. میرے آقا جدو قبر دے کول پہنچے نا عمر ابن خطاب لاہد تیار کر رہے ہیں. آقا فرماندے نے عمر رک جا, عمر ٹھہر جا ذرا بارا, میں اپنی چاچی دی خود قبر تیار کراں گا. ہائے میرے اللہ, میرے پاک پیغمبر قبر دے اندر اترے نے. اے سنو ذرا غور نال, آقا قبر دے اندر خود اترے, لاہد والی مٹی نو صاف کیتا ہے. لاہد والی مٹی جدو صاف کر لی میرے مصطفیٰ نے, آقا قبر اندر لیٹ جاندے میں. اے سنو گجراں والے دیو باسیو, آقا قبر اندر لیٹ گئے. جگاں دے پیر چاچی فاطمہ بنت اسدی قبر دے اندر لیٹ گئے. آقا رو رو کے دعاواں پہ کردے نے. آقا نالے روئی جاندے نے, نالے دعا کری جاندے نے. عرشاں والے خالقا, عرشاں والے مالکا, میں تیرا نبی دعا کرنا ہے. اے میری چاچی فاطمہ بنت اسد دی قبر ہے, ربا میری چاچی دی قبر نو جنت دا باغ بنا دے. اس قبر نو تحت نگاہ کھلیاں کر دے. ایتھے ایک جملہ دین لگا ضائع نہ کرے آجے. میرے پاک پیغمبر آج چاچی فاطمہ دی قبر اندر لیٹے نے, ایتھے دعا کری جاندے نے. میرے آقا دی پوری زندگی دا مطالعہ کرو, میرے پاک پیغمبر دی پوری زندگی دا مطالعہ کرو. پانچ ایسے موقع نے, پانچ ایسے موقع نے کہ میرے آقا خود قبر دی اندر پہلا اترے نے. اے پانچ قبراں نے جگاں دے پیر کل پوری زندگی اندر پانچ قبراں دے اندر اتر کے میت واسطے پہلے دعا کیتی ہے. انہاں پنجاں قبراں چوں تین عورتاں دیاں قبراں نے, دو مرداں دیاں قبراں نے. تین عورتاں دے وچوں پہلی قبر میرے پاک پیغمبر دی غمخوار بیوی, آپ دی وفادار بیوی سیدہ
ختیجہ رضی اللہ تعالی عنہا، اے سیدہ فاطمہ ام کلثوم رقیہ زینب دی اما جان، اے سن ذرا دھیان نال، جگاں دے پیر سیدہ ختیجہ دی قبر دے اندر پہلے خود اترے نے، لاہ دی مٹی نو صاف بھی کیتا، آقا نے دعاواں بھی کیتیاں نے۔ حضرات تین عورتاں وچوں کل 5 قبراں، 2 مرداں دیاں، 3 بیبیاں دیاں۔ پہلی قبر سیدہ ختیجہ دی ہے رضی اللہ تعالی عنہ، اور دوجی قبر میری تیری اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، عائشہ دی اما جان ابو بکر صدیق دی بیوی سیدہ ام الرمانی رضی اللہ تعالی عنہ۔ جدوں امی عائشہ دی ماں فوت ہو گئی، جگاں دے پیر قبر اندر پہلے خود اترے نے، لاہ دی مٹی بھی صاف کیتی ہے، امام کائنات نے دعاواں بھی کی دیا۔ اور تیجی قبر سیدہ فاطمہ بنت اسد ہے، اے مولا علی پاک دی ماں رضی اللہ تعالی عنہا۔ حضرات گل سنو، 2 مرداں دیاں قبراں، انہاں دونوں مرداں وچوں ایک میرے مصطفیٰ دے اپنے ہی بیٹے نے، سیدہ ختیجہ دے بطن وچوں چھوٹا جہا آقا دا بیٹا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بیٹا فوت ہو گیا۔ حضرت سیدہ ختیجہ دے بطن وچوں رضی اللہ تعالی عنہ سنیا جے دھیان نال، آقا قبر اندر پہلے خود اترے، اپنے بیٹے دی میت نو، اپنے پتر دی میت نو، لاشے نو آقا نے خود قبر اندر اتارے آئے۔ اور دوسری قبر میرے پاک پیغمبر دے صحابی عبداللہ ذوالبجادین دی قبر ہے۔ سنو دھیان نال، عبداللہ کون ہے؟ ایندا نام عبدالعزیٰ ہے۔ ایک دن مکے دی اندر با فوت ہو گیا، چاچے نے پالے آئے۔ سنو غور نال، عبدالعزیٰ آندا ہے، بول کے آندا ہے، آندا چاچا زندگی دا پتہ نہیں، میں مدینے دا راہی بننا چاہنا وا، امام کائنات دا مرید بننا چاہنا وا۔ چاچا آندا عبدالعزیٰ میں سب کچھ کھو لواں گا، تیرا مال کھو لواں گا۔ بھتیجا بول کے آندا چاچا مر کے بھی تے سارا کچھ ایتھے ہی چھڑ جانا ہے، میں مدینے جانا چاہنا وا۔ رات دا ٹائم ہے، عبدالعزیٰ گھروں نکلن لگا، چاچے نے سب کچھ کھولے آئی۔ جدوں عبدالعزیٰ ترن لگے نا، چاچا بول کے آندا عبدالعزیٰ اوے بڑیاں غیرتاں والیاں، اے جسم تے جڑے کپڑے پائے نہیں اے بھی تے تیرے چاچے دی کمائی دے نے، کپڑے اتار کے ایتھے رکھ دے۔ بھتیجے عبدالعزیٰ کولوں چاچے نے کپڑے لوا لے، مادر ذات پہ رہنا، رات دا ٹائم میں ننگیاں کر کے چاچے نے بھتیجے عبدالعزیٰ نو گھروں کڈ دیتا ہے۔ سنو ذرا دھیان نال، حضرات مک دی مقام، رات دا ٹائم میں چلدے چلدے ماں دے دروازے تے چلے گئے، آندے نے امی نی امی عبدالعزیٰ آیا وا، نی امی عبدالعزیٰ آیا وا۔ ماں گل تے سن لے، حضرات گل سنیا جے، ماں باہر آئی نا، عبدالعزیٰ دیوار نہ چھپ کے بہ گئے، آندے نے نی امی چاچے نے گھروں کر دیتا ہی، جسم دے کپڑے بھی لوہا لینے۔ چاچ ماں دیے وے پتر گل کی بنی ہے؟ پتر آندا امی میں مدنی سرکار کو مرید بنن لئی مدینے جا رہا ہاں۔ ماں دی پھر ایتھے کی لین آیا، نکل جا۔ ماں نے دروازہ بند کر لیا۔ عبدالعزیٰ رو کے آندا کی ہے؟ نی امی رب ذوالجلال دی قسم ہے، میں جائیداداں دے مطالبے لے کے نہیں آیا، میں دولتاں دے مطالبے لے کے نہیں آیا۔ نی امی ایک کپڑیاں دا جوڑا دے دے، ایک کپڑیاں دا جوڑا دے دے، میں مدینے دا راہی بننا چاہنا، کپڑے سیب تن کرنا چاہنا وا۔ ماں نے کپڑیاں دا جوڑا تے نہیں دیتا، ایک پرانا بسیدہ ٹاٹ دیوار دے اتوں سٹیا ہے۔ عبدالعزیٰ نے 2 ٹوٹے کر کے ایک لک نال بنیا، ایک موڈیاں تے رکھیا، مسجد نبی دا راہی بن جاندا ہے۔ کئی دناں دا سفر طے کر کے رات دا ٹائم مدینے پہنچے نا، ادھر فجر دا ٹائم ہے، ایک نکرے عبدالعزیٰ کے کونے اندر بیٹھا ہے، سردی دیاں ٹھٹر دیاں راتاں، صحابہ میرے آقا کو لائے، آندے نے کائنات دیا سردارا کوئی راہی مسافر تہاڈی انتظار اندر بیٹھا ہے۔ آقا فرماندے نے میرے کول بلاؤ۔ عبدالعزیٰ نو بلایا گیا، جگاں دے پیر آندے نے اے راہی اے مسافر کون ہے، تو کتھوں آیا ہے، تیرا نام کی ہے؟ اے رو کے اپنی دکھاں بری داستان سناندا ہے، آندا محبوبہ
میرا نام عبدل عزا ہے، مکیوں چل کے آیا وا تہاڈا مرید بنن لئی۔ سونے چاچے نے سب کچھ کھو لے آئے، آقا نے پکڑیا، روندے روندے عبدل عزا نو پکڑیا تے سینے لایا۔ آقا فرماندے نے جے اے گل ہے اج تو بعد عبدل عزا نہیں عبداللہ بن گیا ہے رضی اللہ تعالی۔ اے عبداللہ صبح صبح لوگ فجر دیاں سنتاں پڑھدے نے، عبدل عزا قرآن دی تلاوت اونچی اونچی کردا ہے۔ عمر ابن خطاب فرماندے نے عبداللہ قرآن آہستہ پڑھ لیا کر، لوگ سنتاں پڑھدے نے خلل پیدا ہوندا ہے۔ عبداللہ نے رونا شروع کر دیتا۔ امام کائنات آئے جگاں دے پیر فرماندے نے عمر عبداللہ نو کچھ نہ کہہ، آہستہ قرآن پڑھدا تد بھی ٹھیک ہے، اچھی پڑھدا تد بھی ٹھیک ہے، ایک قرآن بدلے اپنا سب کچھ چھڑ کے آیا۔ اے عبداللہ جدو فوت ہوندا ہے میرے آقا قبر اندر پہلا خود اترے نے، ان دی لاہ دی مٹی صاف کر کے اندے لی دعا کی تھی۔ حضرات 5 قبراں نے صحابہ نے تے تعجب نال یہ بھی بات کہی سی، کاش جنازہ ساڈا ہوندا، میت ساڈی ہوندی۔ میں دس رہا ہاں بی بی سیدہ فاطمہ بنت اسد دی قبر اندر آقا رو رو کے دعا کردے نے، باہر نکلے امام کائنات نے جنازہ خود پڑھایا، میرے آقا نے اپنے ہتھاں نال الوداع کر کے قبر تے بیٹھ کے نال دعا کیتی، قبر تے ہاتھ پھیر دیاں روئی جاندے نے۔ ایک صحابی کو نہ رہا گیا، 1 منٹ لئی صرف 1.5 یا پونے 2 منٹ لئی اپنے دماغ نو میری زبان دی نوک نال جوڑ لے، میں پتے دی گل دساں تے بات نو ختم کر دیاں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم کو ایک صحابی آندا ہے، سونے محبوبہ اج میں عجیب جیاں گلاں ویکھیاں نے، کدی اپنی چاچی دے سرانے رو رو کے دعاواں کردے ہو سونے، کدی چاچی لئی پانی بہاندے ہو، کدی کرتا کفن دے طور تے اتار کے دیندے ہو، کدی لاہد دی قبر لاہد والی مٹی صاف کردے ہو، کدی قبر اندر لیٹ کے دعا کردے ہو۔ سونے گل کی ہے میرے آقا اکھاں چوں آنسو بہا کے آندے نے، اور سن لے ویرا رب ذوالجلال دی قسم ہے میرے مصطفیٰ نے جڑی گل آکھی ہے اس موقع تے جڑی گل فرمائی، آقا فرماندے نے صحابیوں میں رب ذوالجلال دا ترلا کرنا پیا وا، اللہ پاک دیاں منتاں کرنا پیا وا، اے قبر دی کاٹی آخرت دیاں کاٹیاں وچوں قبر بڑی مشکل ترین کاٹی ہے، جڑا قبر اندر پھس گیا برباد ہو جائے گا، میں رب دے ترلے کرنا پیا وا تاکہ اللہ پاک میری چاچی نو قبر دے امتحان اندر کامیابی دے دے، اللہ پاک قبر دے اندر میری چاچی نو پاس کر دے وے، کامیابیاں عطا فرمائے۔ حضرات کدی غور کریا کرو، فکر کریا کرو، قبراں دے ٹیر اچیرے نے دس تھلے بس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے تو جگ دا بسیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ کوئی پھیرا ہے، اتوں کلے ہو گئے جوڑے نی، اتوں کلے ہو گئے جوڑے نی، کئیاں ماپے نے مکھ موڑے نی، کئیاں ہتھی پتر توڑے نی، اے اجڑے آندا ویڑا ہے، وہ بچے روندے اپنیاں ماواں نو، ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نو، نہیں رہنا محل منارانے، میرے ویر مسافر سو ذرا اس جگ وچ کوئی پھیرائی، بل تو سرون الحیات الدنیا والآخرۃ خیر و ابقا۔ یار زندہ صحبت باقی، زندگی رہی باقی باتاں پھر، آمین وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔